الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفا اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہم صلی علی محمد وعلی آل محمد سارے پڑھو صلی اللہ درود پاک پڑھو نبی پاک دا نام آوے درود پاک سارے پڑھیا کرو صلی اللہ کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید بوہے بوہے تو منگنا بری گلے بوہے بوہے تو منگنا بری گلے بری چیز نہیں کوئی سوار ورگی ہستی دیکھی نہیں کوئی اس جگ اندر بی بی آمینہ دے سوڑے لال ورگی تے روزی جنی بھی کمال وے کوئی بندہ روزی جنی بھی کمال وے کوئی بندہ نہیں جے روزی کوئی رزق حلال ورگی صدیاں گزر گئیاں کدے سنی نہیں اذان بلال ورگی تے سیانے کے دن جیڑی ہوئے خواب پیڑی ہندی اس دیئے تبیر چنگی کئی پھل کھان دے وچ ہین کوڑے پر ہندی اونا دیئے تصیر چنگی تے بندیاں وچوں کئی بندے انج دینے اندروں گندے تے اتو تصویر چنگی چنگا اس نو جان تو اے مدنی جس بندے دی ہوئے اخیر چنگی اللہ سونے جننے بیٹھنے سڑا سب دا خاتمہ بالایمان فرما آمین کہو جیڑے چاہدے نے اللہ پاک مردے وقت کلمہ نصیب کر دے وہ پڑھو اللہ سانو مردے وقت کلمہ پڑھ دیں شہادت دی موت نصیب فرما او مسلمان وارد کرنا چاہ رہے میری امام علی مقام حسین دے نانا جانا محبت کرنے والوں میرے مدنی کریم آقا دی محبت لے کے بیٹھنے والوں میں اللہ پاک دا قرآن پڑھیا اللہ جان دا 11ویں سپارے اندروں سورہ توبہ دی 128 نمبر آیت پڑھیے اللہ پاک دا قرآن کہندا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ پاک دا قرآن کہندا
اللہ جانتا ہے میرے نبی دی عظمت بیان کیتی حضور دی شان بیان کیتی اے کانفرنس داراؤں پیغام اہل حدیث کانفرنس اہل حدیث کیڑا پیغام دیندے نے وہی پیغام دیندے نے جڑا اللہ دے رسول نے دیتا نبی پاک نے اپنے یاراں نوں دیتا یاراں نے امت نوں دیتا اللہ پاک نے اپنے محبوب نوں دیتا نبی پاک علیہ السلام نے اپنے صحابہ نوں پیغام دیتا کوئی پیغام آج اہل حدیث دیندے نے جملیرہ روڈ دے اوتے مرکز اہل حدیث جامعہ عثمانیہ دے اندر آنے والوں میں اپنے مصطفیٰ دی شان چند منٹاں دے اندر سیرت بیان کراں گا حضور دی شان بیان کراں گا مصطفیٰ دا مقام بیان کراں گا ذرا پلے بنیا نے لوگوں میرے نبی کون نے میرے مرشد کون نے میرے آقا کون نے میرے راہبر کون نے میرے مربی کون نے حضرت عیسیٰ پیغمبر اپنی قوم نوں مخاطب ہو کے کہندے نے اے میری قوم والےو میرے تو بعد ایک نبی آئے گا میرے تو بعد ایک رسول آئے گا میرے تو بعد ایک ہادی آئے گا میرے تو بعد ایک راہبر آئے گا میرے تو بعد ایک نبی آئے گا جس پیغمبر نوں اللہ نے سارے نبیاں دا امام بنا دیتا ہے جو اس پیغمبر دا نام اللہ نے احمد رکھ دیتا ہے ڈبلنگ کام کرو تھوڑی جی اللہ عمر برکت دائے اللہ جان اللہ سنیا دے دیان میرے مدنی کریم آقا دی محبت لے کے بیٹھنے والوں میرے نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھنے والوں حضرت عیسیٰ پیغمبر اپنی قوم نوں مخاطب ہو گئے اینڈ گل کر دے پہنے بات کر دے پہنے اللہ نوں اتنا پسند آیا اللہ نے قرآن بنا کے میرے محمد دے سینے تے نازل کر دیتا ہے اللہ پاک دا قرآن بے نیاز نے فرمایا حضرت عیسیٰ دی زبان میرے نبی دی شان تے اللہ دا قرآن بے نیاز نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ من التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين ترجمہ بابا جی محمد علی صاحب نے بڑے پیار نال کیتا ہے اللہ جان لائے کانفرنس دی ابتدا ہے جلسے دی ابتدا ہے تے تسی سست بڑے ہو ذرا انا ہاتھ چوکے بازو چوکے کہو سبحان اللہ بابا جی محمد علی صاحب نے ترجمہ کیتا ہوں پوری دنیا تے لائیو چلدا پیا ہے اللہ جاندا ہے اس وقت پوری دنیا تے جس کونے تے بھی کوئی تانوں ویکھنا چاہے تے ویکھ سکدا ہے ترجمہ سن لو آندے نے کاف کون دیاں منزلاں اجے پے لیاں سر جدوں میرے محمد دی لوئی ہوئی سی لکھ دیتا ختم رسالتہ داؤ مٹی آدم دی خودوں اجے گوئی ہوئی سی تے آیا سارے جہان دا چن بن کے جڑے میرے نبی نو چند سمے دینے ہاتھ کھڑا کر کے کہو سبحان اللہ آیا سارے جہان دا چن بن کے پہلیاں کتاباں میں جو پیش گوئی ہوئی سی تے ایک پروانہ ہور بولے آؤ بابا بلیاں نے میری جناح بدیاں جنہیں پتیاں نے سرخ گلاب دیاں بابا بلیاں نے میری جناح بدیاں جنہیں پتیاں نے سرخ گلاب دیاں آقا بلیاں کھولیاں جس ویلے ہر پاسے ہی چانن راہ چھڑیا اس صورت نو میں جہاں آکھاں جان آکھا کے جانے جہاں آکھاں سچ آکھاں تے رب دی میں شان آکھاں جس شان تو شانہ سب بڑیاں ذرا سارے پڑھو درود پاک صلی اللہ ہو اجے بھی بیدار نہیں ہوئے صلی اللہ ہو
او مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میری امام علی مقام حسنین دے نانا جان محبت کرنے والوں میرے مدنی کریم آقا دی محبت لے کے بیٹھنے والوں اللہ جاندہ میرے پیغمبروں نے حضرت جناب موسیٰ علیہ السلام نے اپنی نبوت دا اعلان کیتا تے میرے پیغمبر دی عظمت بیان کر دیتی حضور دی شان بیان کر دیتی میرے مصطفیٰ احمد بن کے آئے نے میرے نبی محمد بن کے آئے نے اللہ جاندہ ذرا سنیا دے دیان البدایہ و نہایہ دے اندر امام ابن کثیر رحمت اللہ علیہ لکھ دے پہنے بہقی شریف دے اندر حضرت ابو قتادہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے ذرا توجہ کرے آجے اینج میرے نبی پاک فتح حوازن تو واپس آئے نے حضور فتح حوازن دی جنگ جت کے واپس آئے نے اینج میرے نبی پاک نے یار چل دیا ایک کہنے لگے کملی والیا سونے محبوبہ فتح حوازن دے قیدیاں دے اندروں ایک وڈیری عمر دی بی بی تو انہوں ملنا چاہتی ہے ایک بی بی تو انہوں ملنا چاہتی ہے میرے نبی پاک نے فرمایا لے آؤ اینج یارہ نے جڑے ویلے بی بی نو لے کے آندہ ذرا سنیا دے تیان اور گگو منڈی دے رہن والے ہو تحصیل بورے والا دے رہن والے ہو ضلع بہاڑی دے رہن والے ہو علماء کرام جتھو آئے نے اللہ صاحب دانا قبول کر لے جتھو تسی آئے ہو سفر کر کے نا پیسے خرچ کر کے آئے ہو علماء کرام دا کنو دین سننا آئے ہو اللہ صاحب دانا قبول فرما لے جڑے ویلے میری امام علی مقام حسنین دے نانا جان دے سامنے نبی پاک علیہ السلام دے سامنے سنیا جے ذرا تیان اور اے بی بی آئیے نبی پاک علیہ السلام نے جدو پہچان لیا حضور دیاں کھانچوں آنسو آگئے نبی پاک دارو کتاروں لگ پہ نبی پاک دی داڑی ہنوانا پڑھن لگ پہ حضور میں روندے نے جویں ساون دیاں بدلیاں واسیاں نے نبی پاک روہن لگ پہ اللہ جان لائے میرے نبی پاک نے اپنی پاک مدمل والی چادر اتاری ذرا سنیا دے تیان اے جتنے بھی علماء کرام بیٹھے نے سارے میرے سر دا تاج نے سارے میرے تو سینئر نے تقوی دے اندر بھی اللہ جاندا میرے تو اونچے نے علم دے اندر بھی ذرا سنیا دے تیان انہاں نوں پتہ ہے جدوں میرے نبی پاک علیہ السلام نے جناب سلس دی بنوں دے کہ آپ نے اپنی پاک مزمل والی چادر اتار دیتی حضور نے اپنے کندھیاں تو اللہ جاندا پاک مزمل والی چادر اتار دیتی میں ذرا منظر کشی کر کے جان لگا اب انہوں رومال اپنا ذرا دیا جے اللہ عمر برکت پائے میرے نبی پاک دا کلمہ پڑھنے والو مدینہ تو رسول ہے مسجد نبوی ہے انج میرے نبی پاک نے اپنی پاک مزمل والی چادر اتاری اپنے کندھیاں تو انج اللہ جاندا ہے جڑے ویلے مدینے دے اندر اپنے یاراں دے سامنے انج زمین تے بچھا دیتی اور نبی پاک نے بی بی نو فرمایا ایتھے بیٹھ جوان کے اے میں کپڑے پہنے انہاں دی کوئی ویلیو نہیں اے جس کپڑے دی میں پگڑی بننی ہے اس کپڑے دی کوئی ویلیو نہیں لیکن جڑا کپڑا میرے محمد دے جسم نو لگاؤ اللہ نے قرآن دا حصہ بنا دیتا ہے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اللہ نے قرآن دا حصہ بنا دیتا او مسلمانوں انہیں شانہ والا کپڑا انہیں مقام والا کپڑا جڑے ویلے میرے نبی پاک نے انج زمین تے بچھا دیتا حضور کھڑے ہو گئے نبی پاک اپنی جگہ تو کھڑے ہو گئے یارہ نے عرض کی تھی کملی والیا سونے محبوبہ ایک کیڑی بی بی ہے جدہ انہ استقبال کیتا ایک کیڑی خوش نصیبی بھی ہے جدنا انہیں محبت کی دی ایک کیڑی خوش نصیبی بھی ہے جنہوں انہ پروٹوکول دیتا اپنی پاک مزمل والی چادر اتار دیتے لوگوں کوئی عام چادر نہیں جدہ تذکرہ قرآن چاہے حدیث رسول چاہے آؤ مسلمانوں میرے نبی پاک روح کے کہنے لگے میرے یارو اس بی بی دا تعرف خوش دے ہو جس بی بی دا تسی تعرف خوش دے ہو اے میری دودھ والی بہن ہے اے میری رضائی بہن ہے اے او میری بہن ہے جیڑی بچپن چ مینوں لوریاں دندی ہوندی سی اے میری بہن شیما ہے جس ماں دا دودھ اس بی بی نے پیتا اس ماں دا دودھ میں محمد نے پیتا حضور رو رہے نے مدینے اندر نبی پاک نے اپنی دودھ والی بہن نوں گڑنا لا لیا ایتھے توجہ میرے وا رکھو علماء کرام سٹیج تے ہوندے جاندے رہن گے لیکن تسی توجہ میرے وا رکھنی ہے اگر توجہ رکھو گے تے تانوں بات سمجھ آئے گی نہیں تے گلاں تو نہیں لنگ جان گیاں تسی سٹیج تے نہیں ویکھنا میرے وال ویکھو اللہ جاندا اللہ صاحب دا بیٹھنا قبول فرمائے حضور نے کھڑے ہو گئے اپنی بہن شیما نوں گڑنا لا لیا ایتھے میں اپنے بزرگاں نوں کہاں گا اپنے نوجواناں نوں کہاں گا پیغام اہل حدیث کانفرنس دے اندر آنے والو سنو اہل حدیث دے فرزاں دا پیغام کیے جتن
تینوں پتہ لگے اج میری بہن فیصلہ آبادوں آ رہی ہے جدن تینوں پتہ لگے اج میری بہن ویاڑیاں ٹر پئی ہے جدن تینوں پتہ لگے اج میری بہن ملتانوں ٹر پئی ہے ادن کام تے نہ جایا کر چھٹی کر لیا کر ساری زندگی کام ہی کرنے نے تے جدو پتہ لگے پورے والا آ گئی ہے جدو پتہ لگے جملے روڈ پہ آ گئی ہے جدو پتہ لگے گگو منڈی آ گئی ہے اپنی موٹر سائیکل بٹھا کے جناب لجا کے بٹھا کے لے آیا کر جننے دن روے خوشی نہ رہن پیا کر محبت کریا کر تعظیم کریا کر تے جدو جان لگے اپنی موٹر سائیکل تے بٹھا کے اللہ نے گڈی دتی ہے تے گڈی تے بٹھا کے اللہ جاندا ہے چھڑ کے آیا کر گگو منڈی دے سٹاپ تے جناب لاری اڈے تے چھڑ کے آیا کر پورے والا چھڑ کے آیا کر عارف والا چھڑ کے آیا کر ٹکٹ لے کے دے کے آیا کر تے جنی دیر گڈی کھڑی رہے نال دی سیٹ تے بیٹھ کے گلاں کردا رہیا کر چھڑ کے فورن آیا کر جنی دیر گڈی کھڑی رہے کول کھڑا گلاں کردا رہیا کر پہنے تیرے دن بنا دنیا تے کیویں گزر دینے تیرا گزر بسر کیویں ہوندا ہے ہو سکتا پہنا آخری ملاقات ہوئے لوگوں دوبارہ ملنا نصیب نہ ہوئے زندگی دا تے کوئی پتہ نہیں کیڑی نہ ملاقات آخری ہو جانی ہے کیونکہ ایک دن ہونی ہے اخیر بن کے جاویں گا فقیر چھڑ کے گگو منڈی دی جگیر جدبا موت نے پھڑی کیمری قبر غافل آوے دنیا کھڑی دی کھڑی لایا عمر نہ گوامی موت سر تے کھڑی اللہ جاندا ہے کنے مسلمان نے جنہاں دیاں کئی واری گنا مہمان ہوندے نے آندے جی میں آخری واری مل رہا مینوں آخری واری مل لو تے اللہ والوں نہ دانا او ملنا آخری واری ہو جاندا ہے پھر بندے گلاں کردے نے آندا سی نا کہ آخری واری ملنا ہے پتہ نہیں اونوں پتہ لگ گیا سی پتہ کسے نوں نہیں لگدا موت تو پہلا بس منہ رب والوں نہ گلاں نکلدیاں نے اللہ والوں نکلدیاں نے لوگوں زندگی دا کوئی پتہ نہیں لوگوں کیڑے موڑ تے شام ہو جانی ہے اللہ جاندا ہے میں جدوں بھی تقریر کراں تے جدوں بھی سٹیج تے بیٹھ کے میں کہنا سن لو ذرا دھیان نال آخرت دیاں گلاں کراں تے فکر دیاں گلاں کراں مینوں میرے پنڈ چوں جان والے محمد اشفاق سعودی عرب کام کرن واسطے او بڑے یاد آوندے نے اللہ جاندا ہے کر ابو بکر صاحب علماء کرام جتنے بھی بیٹھے نے سعودی عرب گئے 2.5 سالاں بعد انہاں واپس ہونا سی ذرا سنیا جے دھیان نال 10 اکتوبر نوں واپس ہونا سی تے 20 اکتوبر نوں دی شادی سی 20 اکتوبر 22 اکتوبر نوں دی شادی سی تے اللہ جاندا ہے اللہ پاک نے پہلے پرونے واپس آنا سا بلا لے اللہ پاک نے 14 اکتوبر نوں ساد لیا پرونیاں نوں ایکسیڈنٹ ہویا سعودی عرب تے نام سن لو موقع تے فوت ہو گیا تے ڈیڈ باڈی بات چاہیے 14 نومبر نوں جمعے والے دن جنازہ آیا اللہ جاندا ہے ماں باپ روندے رہندے نے بہنا بھرا روندے رہندے نے بچے روندے رہندے نے لیکن جان والے کبھی واپس نہیں ہوندے اس واسطے اپنے زبان جو ہمیشہ میٹھا بول بولی ہمیشہ اپنی آخری ملاقات یادگار ملاقات بنائی میرے بزرگوں میرے دوستو ذرا سن لو دھیان نال جتنے بھی بیٹھے اللہ عمر چ برکت پائے جڑے ویلے جناب چھڈ کے نہ آیا کر کول کھڑا گلاں کردا رہیا کر تے جدوں گڈی ٹرون لگے 1000 دا نوٹ کڈ کے ہاتھ پھڑا دیا کر تے پوچھ لیا کر میری بہنے دوبارہ کدوں آئیں گی اپنے بھرا نوں دوبارہ ملن واسطے کدوں آئیں گی میں دوبارہ اونیاں اونڈی کا کدوں رکھاں اللہ جاندا خدا نال نہ اونے امیر ہونا ہے نہ تو غریب ہونا ہے ادھروں گڈی ٹرنی ہے بہن نے دعا والے ہاتھ اٹھا لینے نے اللہ میرے بھرا نوں کسے دا محتاج نہ کری اللہ میرے ویر نوں انہاں دے اے دے کولوں مکے نہ اللہ میرے بھرا نوں کسے دا سوالی نہ کرے گگو منڈی دے رہن والے ہو پورے والا دون والے ہو اردا گرد دون والے ہو میں ویکھیا ہے جدے واسطے سکی بہن دعا کر دے اللہ عرشاں دے رنگ لا دیندا ہے جتنیاں بھی کاشک بار میں جتنے بھی بزرگ رو رہے ہیں نوجوان اللہ صاحب دا بیٹھنا قبول فرمائے اللہ تیاں لیا نوں ڈنا سوکھ نصیب فرماؤ اللہ بہنا والے نوں بہنا دے سوکھ نصیب فرماؤ سنو میرے بزرگ ذرا دھیان نال اللہ جاندا میں اپنے ویراں تے نوجواناں نوں کہاں گا میرے نبی پاک نے سنو پیغام اہل حدیث کانفرنس چاونے والو میرے نبی پاک نے پیغام دے دیتا تینوں مینوں حضور نے مدینے دے اندر اپنی بہن شیما نوں گل نہ لا لیا اللہ جاندا دودھ والی بہن
نہ باپ والوں سکینہ ماں والوں تے تینوں مینوں امت دیاں لوکاں نوں پیغام دتا جے دودھ والی بہن دا انہاں مقام ہے تے جڑی نال رل کے جمی او دا کی مقام ہوئے گا انہاں بہناں میں بھی بہناں والا وا تسی بھی بہناں والے ہو انہاں بہناں نوں دبکے نہ ماریا کرو انہاں بہناں نوں گالاں نہ کڈیا کرو انہاں بہناں نوں مندا نہ بولیا کرو چند روز دیاں پردے سنانے اگلے گھر سکھ نصیباں نہ ملنے نے اللہ جاندا ہے اور میں کراں میں پچھلے سال 14 نومبر نوں جنگ دے علاقے بیان کر کے آیا ہوں تے 2.5 سالاں دی بچی انہاں بڑی سونی ہیرر ورگی کھیڈدی پھرے بیٹھ دے اندر تے میں کھانا کھان لگا تے حاجی صاحب بیٹھے مینوں کھانا کھوان والے جنہاں دے گھر کھانے دا انتظام تے میں پوچھا حاجی صاحب تہاڈی پوتی ہے آندے نے نہیں میری نواسی ہے میری دوتی ہے میں کہدا ابو کی کردا پریشان ہو گئے مغموم ہو گئے آندے نے نا مدنی صاحب 2 سال ہو گئے میری بیٹی نوں روس کے بیٹھیا ہوں میں کیا بھیجے کیوں نہیں آندا اس بچی دا باپ شراب پیندا ہے شراب دا نشہ کردا ہے تے میں کہہ دیتا سزا دے طور تے اپنی بیوی بیٹی نوں چھڑ دے یا برا کام چھڑ دے آندا میں دوواں نوں چھڑ دواں گا پر شراب نہیں چھڈاں گا پتہ نہیں کہ مقدر بنائے نے اللہ نے اگلے کیویں دے متھے لگنے نے اس واسطے جوانوں اپنیاں بہناں دا دل نہ توڑیا کر کیونکہ بہناں ہوندیاں نے رونقاں بغانیاں ساڈا کادا دور باولا جدوں چڑھن بہناں نوں جوانیاں ویر دندے دور باولا اچا بول نہیں ویر اگے بولیاں بیگانے ہاتھ ڈور باولا نیویں پا کے اوتھے تر جاندیاں جتھے دین دور بابلا تیاں لئی پردیس وے بابر پتراں لئی جگیراں دکھ سکھ سہنا تے کچھ نہ کہنا تیاں دیاں تقدیراں تیاں دور نہ ویاویں ویکھی بابلا عیداں لے کے کون آؤ گا رواں تک تک دل ڈوب جاؤں گا عیداں لے کے کون آؤ گا میرے نبی پاک نے مدینے جو تینوں منوں پیغام دے دیتا ہو بہن سکی ہوئے بہن حقیقی ہوئے بہن دودھ والی ہوئے بہن رضائی ہوئے کہ بڑا مقام 1 مہینہ سنو میرے بزرگو حضرات نبی پاک دی بہن حضرت شیمہ جڑے ویلے نہ سن لو سامنے آئیاں تے حضور نے گانا لا کے پوچھیا میری بہن دس کی کہنا چاہنی ہے فرمایا میرے خاندان والیاں نو رہا کر دو میرے قبیلے والیاں نو رہا کر دو حضور نے اپنی بہن دے ایک اشارے تے سارے نو معاف بھی کر دیتا تے سارے نو آزاد بھی کر دیتا ایتھے کنے مسلمان نے پرا سن لو ذرا پیغام اہل حدیث کانفرنس دے اندر آنے والو سنو اہل حدیث دا پیغام سرا سن لو دھیان نبی پاک دا پیغام سن لو اللہ جاندا ہے تے سکا بھرا کہندا ہے بہن حصہ لینا تے تیرا میرا جین من مکاؤ حصہ لینا ہے تے تیرے میرے نا بوئے باندھنے میرے تیرے واسطے تے میرے تیرے واسطے اللہ جاندا ذرا سن لو دھیان نال ویرو جتنے بھی بیٹھے ہو اپنی بہناں نو ہنس کے خوش ہو کے بغیر منگن تو حصہ دیا کر اونے تیرا تے کچھ نہیں منگیا اپنی باپ دی جائیداد چو اپنا ہی حصہ منگیا ہے اپنی وراثت منگی ہے انہیں تیرے کولوں تے کچھ نہیں منگیا اپنا حصہ منگیا ہے اس واسطے جننے بھی آئے نے ذرا سن لو دھیان میرے نبی پاک نے معاف کر دیتا سارے انہوں تے جدو حضرت شیمہ جان لگیاں واپس مکہ مکرمہ دے اندر تے نبی پاک علیہ السلام نے کہا بہنے رک جا آج نہیں جانا ویرا کرا والے نے کر ہی جانا ہے آخر جانا ہی پہنا ہے کیونکہ ایتھے اے دنیا میں مسافر کرنا ہے ایتھو جانا ہی پہنا ہے اے دنیا دے اندر بھی اسی پرونیاں دی منندہ آیا ایتھے بندے آؤ پرونا ہے تو آیا پرونیاں نو جانا پہندا ہے ایتھے کسے بھی نہیں پکا ڈیرا لایا پرونیاں نو جانا پہندا ہے پوچھ اونا ماما کولو اونا دا کی حال ہے ڈور گیا جینا کولو پتر نوجوان ہے پوچھ اونا پینا کولو اونا دا کی حال ہے ڈور گیا جینا کولو ویر نوجوان ہے اونا ماما بھی غم سینے لایا اونا پینا بھی غم سینے لایا پرونیاں نو جانا پہندا ہے ایتھے بندے آؤ پرونا ہے تو آیا پرونیاں نو جانا پہندا ہے اینا ہتھاں نال میں کنبا دفنایا پرونیاں نو جانا پہندا ہے نبی پاک دی بہن کہن لگی
ویرا گھراں والیاں نے گھر ہی جانا ویرا جان دے اجازت دے دے حضور فرمایا نہیں میری بہن آج نہیں جانا کل نو چلے جائے کل نو نہیں جانا پرسوں نو چلے جائے پرسوں نو نہیں چلا جانا چوتھے نو چلے جائے ایک مہینہ نبی پاک نے اپنے کول اپنی بہن نو رکھیا ایک مہینے تو بعد جدو نبی پاک نے جناب اجازت دیتی اپنے گھر حضرت شیمہ نو جان دی اپنی قسمہ اونٹنی سواری تے سوار کر کے مدینے دی سراتے چھڑ کے آئے اے جہانہ دا سردار نبیاں دا امام ہے تے بہن اونٹ تے آؤ بہن سواری تے آؤ نبی پاک علیہ السلام پیدل چل دے جا رہے ہیں حضور پیدل چل دے جا رہے ہیں اللہ جہاں دا نبی پاک نے تینوں منوں پیغام دیتا رشتے دار غریب بھی ہون پھر بھی انہاں نہ دعا سلام نہیں چھڑنی نہ بہن غریب بھی ہمیں پھر بھی اپنے دروازے انہاں واسطے بند نہیں کرنے جدو حضرت شیمہ گئیاں مدینے دے اندر مکہ المکرمہ دے اندر مدینہ تو رسول تو ویکھیا نہ دے خاندان والے نے کلمہ پڑھ لیا اسلام قبول کر لیا پوچھا تسی کیویں پڑھ لیا سارے بیعت کرواؤ کے کہن لگے شیمہ جیڑا انیاں وریاں بعد اپنی دودھ والی بہن نو نہیں بھلیا قیامت نو سانو کیویں بھلے گا انہاں وفادار پیغمبر جڑا انہاں سالاں بعد اپنی دودھ والی بہن نو رضائی بہن نو نہیں بھلیا قیامت نو محمد سانو کیویں بھلے گا صلی اللہ سارے پڑھو درود پاک صلی اللہ سارے پڑھو درود سونے نبی اتے تے رب پڑھنا دا حکم فرما دیتا رب نو پتا سی کئیاں نے نہیں پڑھنا تائیوں وچ نماز دے پا دیتا آپ پڑھے فرشتے بھی پڑھن سارے تے سب نو پڑھنا دا حکم فرما دیتا گگو منڈی والے ہو تحصیل پورا والا والے ہو ضلع بہاڑی والے ہو سارے پڑھو کلمہ درود والے دا امتی بنا دیتا نعرہ تکبیر اللہ اکبر شان قرآن زندہ باد شان مصطفیٰ زندہ باد مولانا الیاس مدنی صاحب زندہ باد تقریر میں کرنے تے نعرہ تسیل مولانا عطاءاللہ مدنی صاحب سبحان اللہ تسی سارے زندہ باد علماء کرام سارے زندہ باد اللہ میری توڑی حاضری قبول فرمائے اللہ تو اڈا میرا آنا علماء کرام دانا اپنے دربار قبول فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد اللہ الہ الا انت استغفرک و اتوب الیک